شاہِ مردان شیرِ یزدان قوتِ پروردگار لا فتح الا علی لا سیف الا ذوالفقار تیری دے نیازی دے کم ان خدایا جو دینے تپت وچ گدا دے چھوڑینا ہے جے پکڑے تے یوسف جیاں شہن شان و براما دے اتھو صدا دے چھوڑینا ہے نہ روزے نہ لمیاں نمازاں تے خوشے تیری ذات نو صاف نیتاں دی تھوڑے کرم چا کرے تا گناہ گار ہور نو تپاکاں دے گھر اچ بنا دے چھوڑینا